بابا مینو تے تیرا خیال ہے کہ میرا بابا جنم وچ نہ چلا جائے جدوں دے باپ نو فرشتے جہنم وچ لے کے جاندے ہون گے دھی جڑی ہے مجمے وچ اٹھ کے دوڑ کے جا کے اگے کھلو جائے گی اوے او نہیں دے آیا جنوں فیضی دا مالک بنا دیتا ساجے او پتر نہیں دے آیا جنوں دھی دا حق کھلا دیتا ساجے اوے او نہیں دے کے آیا جنوں اپنے مال دا وارث بنا دیتا ساجے او نہیں دے کے آیا جنوں کوٹھیاں دے دتیاں جنوں بنگلے دے دیتے جنوں جناب والا کاروبار دے دیتا جنوں فیکٹریاں دے دتیاں او نہیں آیا جڑا تیرے مال دا وارث بنیا یارو او اے جڑی ماپیاں دیاں منجیاں دیاں وارث بن دیا اے پردیس دھی آئی ہے دھیاں اللہ دی قسم ہے اے دھیاں ایڈیاں بابے دیاں وفادار ہو گیا اے تواڈے بہدے ہوئے آنسو اے تواڈیاں نکلدیاں سسکیاں صحت دی پئی دلیل ہے کہ تسی جتنے اپنی بہناں نال پیار کردے ہو او تے دھیاں نال وی پیار کردے ہو اے پردیسن دھیاں اللہ دی قسم ہے اپنے بابے دی لت نہیں لگن دیندیاں او دی پگ نوں تھلے نہیں رولن دیندیاں اے چھوٹیاں انیاں تے بڑے بڑے ناز بھی کر لیندیاں کہندیاں نے بابا عید دا دیہڑ آیا گیا بابا میں نواں سوٹ لینا ہے بابا مینوں کنگا چڑھا کے دے بابا میں چوڑیاں لینیاں نے ایک جوڑی ٹوٹ جائے تے باپ نوں آ کے کہندی
ٹوٹ گئی بابا کہنا میں اور پوریاں درجن لیا دینا لیکن اللہ دی قسم جب تھی دی شادی ہو جاندی ہے اگلے کر پل پل دا دل توڑ دینے لیکن کبھی بابے نو آگے شکایت نہیں کر دی بابا میرا دل کبھی دل تو نہیں توڑیا ایتھے میرا دل بار بار توڑ رہے اوتھے تے میری چوڑی نہیں تھٹ لیکن ایتھے ویکھنا میرا بار بار سسرال وچ دل توڑیا جا رہا ہے اللہ دی قسم آگے شکایت نہیں کر دی ایسے ایسے لوگوں کو جاننا اے تھی جڑی ہے انہیں PhD کیتی ہوئی ہے ڈاکٹر ہے میں باہر نہیں جانتا میں تیرا بھی اشارہ کرنا اللہ دی قسم بیٹی ڈاکٹر ہے تے منڈا جڑا 8 پاس ہے پلمبر دا کام کر رہا ہے اللہ دی قسم جب پاپے نے آ کے دیے تیرا پیار اتھے کرنا ہے انہوں آکھیا کیوں نہیں ہو باپ نال گل کر دی وہ کہہ دی کہ میں گل کرا میرے باپے نے کدی میرا دل نہیں توڑیا میرے منہ جو نکلے میرے باپے میں نویتا کیتا ہے اور میرے باپے دے منہ نکل گیا میں اپنے باپے دی پگ جڑی ہے زمین تے نہیں رول سکتی میں گزارا کر لاواں گی اللہ دی قسم اوتے غریبی دے وچ وقت گزار لیندی اللہ دی قسم اوتے کمزوری نال وقت گزار لیندی سب گلاں کردی ہے سن دی ہے اونوں کسے آکھیا باپے نال گل کیوں نہیں ہو کردی تیرا باپا آ کے گل کرے کہندی کیویں کراں اگر باپے نوں دسیا باپا پریشان ہوئے گا میں باپے نال گل نہیں کرنا چاہتی اللہ دی قسم تے تیری میری دھی دا نام ہے او یارو یہ کیوں بھی دھی جڑی کربلا وچ ادا نام بی بی سکینہ ہے اس بی بی سکینہ سلام اللہ تعالی علیہا آپ جدو پاپا جان لگا تے لتاں نو چمڑ گیا کہندی نے بابا حسین چلے ہو ہاں بیٹی میں چلے آواں اکھیا بابا کتے چلے ہو اوتھے چلے آ جتھے علی اکبر گیا تے مڑ نہیں آیا بابا اوتھے چلے آ جتھے ویر قاسم گیا تے مڑ نہیں آیا بابا اوتھے چلے آ جتھے آنا محمد گئے مڑ نہیں آئے فرمایا ہاں بیٹی میں اوتھے جا رہا تے بیٹی پردیسن کہندی ہے بابا علی اکبر دی سواری خالی رہی ہے مینوں کسے تانا نہیں ماریا آنا محمد آئے نے تے مینوں کسے تانا نہیں ماریا قاسم دی سواری خالی آئی مینوں کسے